ہائے زینب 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 نانا بازاراں وچ میں خطبے پڑھ دی رہی ہاں زخم لگائے او ناسفیانی لوکاں نے تیری حال تو بدلے لائے خندق احد تے بدر والے میں بدلے دے دیاں میں خطبے پڑھ دے سونیاں نے تیری امت دے درباراں وچ لوکاں دیاں جھڑکاں سونیاں نے تے ہسدے پتھراں وچ نانا میں بال بچاندی رہی شام دے باہر شامیاں نے سجاد کوئے پیغام اوے پیدلیو اوے پیدلیو دربار تائی ہے زینب جس دا نام پھٹ جگر گیا سن عابد دا پھٹ جگر گیا سن عابد دا رویا شام چ خون امام کنج کیتا اے سنگ پھپھیاں دے کنج کیتا سنگ پھپھیاں دے رب جانے رب جانے رب جانے سفر تمام میرے عابد نو انہاں لوکاں نے کڑیاں تے پاک پائے شبیر دی لاڈلی بچڑی ہائے شمر تماچے آئے تیرا دین بچاون دی خاطر
میں پتھر بھی جلدی سر سانگ چڑھایا نانا تیری عطرت نو لوگا ہے وچ بازار پھرایا تیرے دین دی انج میں خاراں وچ تبلیغ میں کر دی رہی جڑی دین بچا دی رل گئی ہے اودہ پور سالار دی خیر ہوئے آکھے ستا